ہن میری 39 سال اے عمر دا، اگلے سال میں 40 سالاں دا ہو جانا۔ 39 سالاں چ میں کسے جماعت نوں ووٹ نہیں دتا، میں کسے جماعت دی حمایت نہیں کیتی، میں کسے سیاسی پارٹی نال جا کے کسے بندے نہیں آکھیا کہ انہاں نوں ووٹ دیو یا انہاں دے نال چلو۔ میں غیر سیاسی زندگی گزاری۔ لیکن جدوں تحریک لبیک دے نام تے رسول اللہ سرکار دے دین واسطے سانوں دعوت دتی گئی ہے تے اسی اپنی جیب وچوں خرچ وی کیتا ہے، 1 روپیہ فنڈ وی نہیں لیا۔ جتنا ہو سکدے ہے اسی انہاں دا ساتھ دتا ہے، جتنا دے سکدے ہے، مڑ دینا تے اونا ہی سی۔ چودھریاں دا بھار وی چایا ہے، سیاستداناں دا بھار وی چایا، حالانکہ پیراں نے بڑا مسئلہ ہوندا ہے، مرید رنج نہ ہو جان۔ اسی آکھیا کجھ نہیں ہوندا، چلو اسے بہانے کچیاں پکیاں دی سیان تے ہو جاسی۔ اسی جو کر سکدے آئے، او اپنی ہمت دے مطابق انہاں دا ساتھ وی دتا ہے، جتنی کر سکدے آئے انہاں دی حمایت زبان نال، ہتھ نال، پیسے نال، جو کر سکدے آئے اسی کیتی۔ تحریک لبیک دے کارکناں نے جتھے سانوں آواز ماری ہے، اسی انہاں دے نال شانہ بشانہ کھڑے ہوئے۔ کسے جگہ تے وی انہاں نوں کلیاں نہیں چھڈیا، اسی انہاں دے نال رہے۔ گو میں تحریک دا کارکن نہیں، لیکن او ساڈے سنی بھرا نے، اسی انہاں دے نال ہاں، اسی انہاں دے مددگار ہاں، اسی انہاں دی کاز وچ انہاں دے ساتھی ہاں، اسی انہاں دے سنگی ہاں، اسی انہاں دی بھرپور حمایت کیتی۔ دھرنے ہوئے نے سکھے کی شہر، تاریخ دے اندر جدوں دا ایہہ بنیا ہے، پہلی واری اینی دیر بند رہیا ہے۔ اسی بندیاں نوں آکھیا ہے، بند کرو، رسول اللہ دے نام تے بند کر دیو۔ کاروبار لوکاں چھڈ دتے نے، کھانے دیندے رہے نے سانوں، ساڈی خدمت کردے رہے نے۔ اساں پورے احتجاج، ساڈا اک ریکارڈ ہے کہ اسی احتجاج اس انداز نال کیتا۔ الحمدللہ، اسی کسے جماعت واسطے نہیں، اسی رسول اللہ سرکار واسطے کیتا۔ ایہہ کسے تے نیکی نہیں ساڈی، متی آکھو بئی نیکی گنیندے پئے، نیکی واللہ کوئی نہیں۔ نیکی مڑ وی اسی آہنے آں انہاں دی اے جیہڑے ساڈے توں وی اگے ودھ کے کم پئے کردے، جیہڑے ساڈے توں اگے جا کے ساڈے توں وی زیادہ پاور نال کم کر رہے نیں، نیکی تے انہاں دی اے۔ عزیزانِ من، میری مصروفیت دا عالم ہے کہ میں صرف سونا واں، اس توں علاوہ باقی میری جیہڑی زندگی ہے، او سفر وچ گزردی ہے یا بیان کردیاں گزردی ہے۔ میں صبح اٹھدیاں نکلنا ہوندا ہے اور پھر رات نوں واپس آنا ہے، اور میں اپنے دوستاں نوں ایہہ وی وضاحت کر دینا کہ میں صرف 2 گھنٹے یا 4 گھنٹے کسے چوک وچ کھلو کے نعرے مار کے رسول اللہ نال وفاداری نہیں کیتی، میں اپنی ساری زندگی رسول اللہ دی بارگاہ وچ پیش کیتی ہوئی۔ میں الحمدللہ 24 کنال دے اندر اہل سنت دا تبلیغی مرکز بنا رہیا۔ کوئی اک بندہ ضلع حافظ آباد وچوں مولوی انگل رکھے کہ میں وی ایہہ کم کر رہیا۔ میں نہیں ایہہ کہہ رہیا، دوجیاں تے تنقید نہیں کر رہیا، میں تہانوں دس رہیا کہ میں حقیر جیہا آدمی اپنی زندگی وچ جتنے میرے مرید نے دنیا دے کسے کونے تے، او مینوں جتنا پیسہ دیندے نے، میں اللہ دے دین تے لگا رہیا۔ رسول اللہ دے میں منبر تے بیٹھا ہاں اور مسجد وچ بیٹھا۔ میں 1999 توں تقریراں کرن لگا، پھر 2005 توں باقاعدہ میں خطابت شروع کیتی ہے۔ 2005 توں لے کے اج دی گھڑی تک میرے کول کوئی جائیداد نہیں، کوئی پلاٹ نہیں، کوئی زمین نہیں۔ سب کچھ، جو کچھ مینوں ہن تائیں کسے دتا ہے، مرید دتا ہے یا سنی کسے خطیب سمجھ کے خدمت کیتی، میں رسول اللہ دے دین تے لگا دتی۔ دن رات میں جتھے جانا، میں نبی پاک سرکار دے دین دا ہوکا دینا اور تحریک لبیک یا رسول اللہ the vision لوگاں دے سامنے پیش کرنا۔ میں تحریک دی ترجمانی کرنا کہ ایہہ انہاں دا کم ہے، ایہہ کم کر رہے نیں، سانوں انہاں دے نال ہونا چاہیدا ہے۔ میں تحریک نال نہیں، لیکن میں تحریک دے توں جدا وی نہیں۔ سی I D والے میرے کول آئے، انہاں نے آکھیا، جی تسی الیکشن تے کھڑا ہونا ہے تحریک ولوں؟ میں کہیا، نہیں۔ انہاں آکھیا کہ تسی کی کرو گے؟ میں کہیا، جیہڑا تحریک ولوں کھڑا ہووے گا، میں اوہدے ساتھ ہوواں گا۔ تسی تحریک وچ شامل ہو؟ میں کہیا میں تحریک وچ نہیں، لیکن انہاں دے نال ضرور ہاں۔ جیہڑا اوہ کم کرن گے، مینوں تسی انہاں دے نال پاؤ۔ میں انہاں نال اپنا ویو ریکارڈ کروایا۔ اس دے باوجود